الله وكفى والصلاة والسلام على سيد الرسل على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته أولئك يؤمنون به ومن يكفر به فأولئك هم الخاسرون. آمنت بالله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. انتہائی ذوق شوق نال درود شریف الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلى آلك وصحابك يا إمام الأنبياء والمرسلين. وعلیکم السلام. صحیح العقیدہ سنی حنفی حق مذہب رکھن والے مسلمان بھائیو السلام علیکم. حمد و درود دے بعد عاجزانہ مؤدبانہ فریاد ہے پروردگار عالم جل جلالہ دے اندر مولا کریم بندہ ناچیز نو دور حاضرہ دی ہر خطا ہر غلطی خصوصا نفس و شیطان دے فتنہ تو دائمی پناہ عطا فرماوے. اپنے پیاراں دا صدقہ کلمہ حق بولن دی اپنی رحمت نال توفیق بخشے. عزیزان گرامی، اج دی مبارک محفل عظیم الشان محفل پاک بسلسلہ افطاری خیرات دا اہتمام اج دی اس پاک محفل دا اہتمام فرمایا بزرگوار حاجی خان محمد ایوب خان بٹی صاحب خوب بوٹی والا. رب العالمین جل جلالہ اج دی اس محفل نو خیرات نو 27 ماہ رمضان المبارک شریف دے افطاری دے اس پروگرام نو اللہ رب العالمین
اپنی پاک بارگاہ دے اندر شرف قبول عطا فرماوے، جنہ دوستاں اہتمام فرمایا دارین دی سعادت بخشے۔ دوستان گرامی، جس موضوع تے کلام کراں گا اس دا عنوان ہے حقوق قرآن۔ اللہ تعالی دے کلام قرآن مجید دے حق، کیونکہ ماہ رمضان اور قرآن دا آپس دے اندر بہت گہرا تعلق ہے۔ اللہ فرماندا کہ میں قرآن نو ماہ رمضان دے اندر نازل فرمایا ہے۔ جبرائیل امین ماہ رمضان المبارک شریف دے اندر ساڈے نبی سرور نال دور فرماندے سن قرآن پاک دا سننا اور سناونا۔ تو اس مہینہ مبارک دے اندر قرآن مجید دی تلاوت بہت زیادہ کیتی جاتی ہے۔ باقی مہینہ دے اندر بھی اللہ تعالیٰ دا کلام پڑھیا جاندا ہے، لیکن کثرت نال کلام اللہ دی تلاوت او ماہ رمضان شریف دے اندر ہوندی ہے۔ تو اس حوالے نال انشاءاللہ العزیز قرآن مجید دے جو حق نے منن دے بعد جدو مسلمان اللہ رسول نو مندا ہے، قرآن نو مندا ہے، تو پھر حق کی بندے مسلمان دے اتے انہاں حقوق دا بیان ہے، تاکہ سن کے تے اسی کوشش کریے اللہ دے کلام دے حق اساں پورے کریے۔ اسے گل دا ذکر اللہ قرآن فرمایا ہے، الذین آتیناہم الکتاب، اللہ فرماندا ہے جو اساں تانوں کتاب دتی ہے نا، یتلونہ او دی تلاوت کرو، حق تقاتہ، انج تلاوت کرو جویں تلاوت کرن دا حق ہے۔ اس کتاب نو قرآن مجید نو جو تلاوت کرن دا حق ہے نا اس طرح تلاوت کرو۔ اولئک یؤمنون بہ، اور اللہ تعالیٰ دے قرآن تے ایمان اونج لے آؤ جویں ایمان لے آؤن دا حق ہے۔ ومن یکفر بہ، اگر قرآن مجید دے کسے ایک حکم دا انکار کرو گے تے سری کفر کرو گے، کفر ہے۔ فاولئک هم الخاسرون، جیڑا قرآن دا انکار کردا ہے کفر کردا ہے اور انتہا درجے دا وہ گھاٹا کر رہا ہے، خسارہ کر رہا ہے اپنا۔ تو عزیزم، اللہ تعالی دے کلام دے حق مسلمانہ دے اتے چار حق بندے ہیں اللہ دے قرآن دے۔ کتنے؟ چار حق۔ پہلا حق، اللہ تعالی دے کلام قرآن مجید دی تعظیم کیتی جائے، تعظیم، پہلا حق ہے۔ کائنات عالم دے اندر جتنے رشتے ہیں ہر رشتے نالو عزت اللہ دے قرآن نو بہتی دیتی جائے۔ ماں باپ نالو قرآن دی تعظیم زیادہ، بادشاہ نالو زیادہ، پیر نالو زیادہ، اور جو تعظیم دے مقام نے
مسجد شریف نالوں بھی قرآن دی تعظیم زیادہ کیوں؟ مسجد دا شان اللہ دا قرآن بیان کردہ، مسجد قرآن دی شان بیان نہیں کردی۔ حتیٰ کہ بزرگاں فرمایا ہے مدینہ پاک رسول اللہ دے روضے نالوں زیادہ تعظیم، کعبۃ اللہ نالوں زیادہ، صرف ذات مصطفیٰ دے علاوہ۔ کیوں؟ ساڈے نبی پاک دی تعظیم شان قرآن تو ود دے، توجہ ہے نا، صرف ذات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے علاوہ باقی جتنے مقام نے تعظیم دے انہاں سارے نالوں بہتی تعظیم عزت اللہ دے قرآن نو دینی اے پہلا حق ہے۔ بولو بولو سبحان اللہ۔ ساری کائنات نالوں اچھا سمجھنا، اعلیٰ سمجھنا اللہ دے قرآن نو۔ اعلیٰ حضرت الشاہ احمد رضا فاضل بریلی رحمت اللہ تعالی علیہ اپنا فتاوی رضویہ شریف دے اندر لکھ دینا کہ اللہ دا فقیر سی، اس نے اپنے پتر نو اللہ دے قرآن پڑھاؤن واسطے قاری قرآن کو لجا داخل کیتا کہ استاد جی انہوں قرآن پڑھاؤ۔ جدو بچے نے اللہ تعالیٰ دے کلام دی پہلی سورت فاتحہ شریف پڑھی نا، اختتام کیتی الحمدللہ رب العالمین مکمل پڑھ لئی، باپ نو خبر ہوئی کہ میرے بیٹے نے سورہ فاتحہ نو حفظ کر لیا، پڑھ لیا، 4000 سونے دے دینار اللہ دے فقیر نے لائے تے استاد دی خدمت پہنچ گیا۔ حضور او تھیلی دینار دی جس دے اندر 4000 سونے دے دینار سن سامنے رکھ دیتی، زمین تے کپڑے وچوں باہر کڑ کے وہ دینار رکھ دیتے، ڈھیر لگ گیا، 4000 سن۔ استاد کہنے لگا حضور کیے؟ فرمایا ہے تواڈی خدمت تے نظرانہ ہے، تسی میرے بیٹے نو سورۃ فاتحہ پڑھائی۔ استاد کہنے لگا بھئی میں تے جناب صرف الحمد شریف ہی اجے پڑھائی ابتدا ہے تے تسی انہا کچھ جناب سامنے رکھ دیتا ہے، میں تے الحمد پڑھائی ہے، سارا قرآن تے نہیں پڑھایا۔ اعلیٰ حضرت فرماندے نے اس اللہ دے ولی نے نہ اپنے بیٹے دیا ہاتھ پھاڑ لیا تے فرمایا پتر چل، میں تینوں اندے کولو قرآن نہیں پڑھانا۔ وجہ فرمایا جس دی نگاہ دے اندر اس سونے دی قدر ہے سورۃ فاتحہ دی قدر نہیں، کہ جڑا آخری ماتے جے الحمد پڑھایا انہا کوئی تسی دے دیتے ہے، اس دی نگاہ دے اندر سونے دی قدر ہے، الحمد شریف دی قدر نہیں، تے پتر اساں اون دے کولو قرآن پڑھاونا نہیں۔ اینو نہیں پتا الحمد دے اندر اللہ رب العالمین دا نام اللہ ذاتی نام آیا ہے، رحمان بھی آیا ہے، صفاتی نام رحیم بھی آیا ہے، رب بھی آیا ہے، 4 بار اللہ دا نام آیا ہے، تے ایک بار اللہ دا نام لئیے عرش فرش مقابلے چاہ جاون مول نہیں ہو سکدا۔ ہائے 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 بولو تو صحیح یار سبحان اللہ۔ تو صدقے جاواں قسم خدا دی جنہ دے سینے دے اندر مولا دے قرآن دی تعظیم سی، اپنا پتر نہ پڑھایا ہی نہیں، فرمایا انہوں قدر نہیں، اے ہے بے قدر جے قدر ہوندی سورۃ فاتحہ شریف دی اللہ سونے دا نام مبارک آیا سی 4 ایک ذاتی نام سی اللہ الحمدللہ، اے ذاتی نام سی 3 صفاتی نام آئے نے، انہوں خبر ہی نہیں، تے او قدر والے قدر جان دے۔ حضرت سیدنا خضر علیہ السلام
اے اللہ دے بزرگ نے، اختلاف ہے، کئی آخدن اللہ دے نبی نے، کئی آخدن اللہ دے ولی نے، لیکن خضر علیہ السلام اللہ دے پیارے نے رستے دے اتے کھڑے سن، کسے سائل آ کے سوال کیتا ہے بھائی اللہ دے ناتے مینوں عطا کر دیو۔ خضر علیہ السلام نے اپنی جیب دے اندر ہاتھ پایا، خالی سی، لیکن خضر علیہ السلام کہنے لگے اللہ دا نام خالی لوٹا دینا بے ادبی ہے۔ منگن والے نو خضر علیہ السلام نے فرمایا یارا اس وقت میرے کو پیسہ نہیں، لیکن میں اللہ دا نام خالی نہیں لوٹاونا چاہنا، اس طرح کر لے میں تیرا غلام بن گیا وہاں، مینوں منڈی تے جا کے بیچ دے، جنہ پیسہ مل جاؤ تیرا، لیکن میں اللہ دا نام خالی نہیں لوٹانا چاہنا۔ اس سائل نے حضرت سیدنا خضر علیہ السلام نو ادھر غلام وکدے سن، غلام وکدے سن جناب، جنہاں نو زر خرید غلام آکھیا جاندا ہی، منڈی لگدی سی، لوگ کیا کے غلام خرید لیندے سن جناب، انہاں کول پھر اپنا کم کاج لینا ہے۔ خضر علیہ السلام اللہ دی نا دی خاطر منڈی تے لگ گیا وے، کسے آن کے خریدن والے خرید لے آوے، گھر دے اندر لائے گئے، ہائے ہائے لے گئے گھر دے اندر، اے مولا دے نام تو وکن والا سی۔ سیٹنگ کر یار، ساؤنڈ دی سیٹنگ نہیں ہو رہی، سیٹنگ کر رہی دی کوئی ترتیب لا۔ اے وقت اس طرح ہوندہ ہے جیند جیڑی ہے نا گٹاں چڑی کھلی، توجہ ہے نا، ذوق نال بولو سبحان اللہ۔ اے خضر علیہ السلام جنہاں نو جناب اللہ سونے دے نام دی قدر سی، بس جان دے سن مولا دے نام دی شان کیے، وک گئے نے، لیکن خالی رب دا نام لوٹایا نہیں۔ جنہ خریدیا سی لے گئے گھر دے اندر تے جناب اگلا دن آیا، جڑا مالک بنیا سی وہ خضر علیہ السلام نو کہن لگا میں کم تے جا رہا وہاں باہر، آ جڑا مٹی دا ایک ٹبا پیا بڑا وڈا بڑا پہاڑ نظر آ رہی ہے مٹی دا جناب تیری ڈیوٹی ہے وے، اینو جناب چک کے تے جناب فلاں ٹوئے دے اندر جناب اینو تو پلٹ دینا ہی، اینو شروع کر دے کام، اینو اجو اینو جناب شروع کر دے، جنہ وقت لگ جائے، لیکن ساری دا سارا مٹی دا پہاڑ اینو تو ختم کرنا وے جناب، ڈھال دینا وے۔ وہ ٹر گیا وے، مالک چلا گیا وے، شام جدو ہوئی واپس آیا ویکھدا کیے وہ سارا جڑا مٹی دا پہاڑ سی وہ ڈھلیا پیا وے، حیران ہویا پریشان ہویا، خضر علیہ السلام کو لا گیا، کیونکہ جناب ایک کم ہی بڑا سی، ہزارہ بندے رل دیتے جناب کئی دن لگ جانے سن، ہزارہ بندہ دی محنت نال کئی دن لگنے سن، تے لازہ دے اندر خضر علیہ السلام نے اللہ دے ولی سن، انہوں نے خضر علیہ السلام نے جناب ہی کو جیا برابر کر چھڑیا ہوئے۔ مالک بڑا پریشان ہویا، کہن لگا وہ اللہ دے بندے ہے ایک ہی کر چھڑیا ہوئے، ہزارہ بندہ دا کام تے دن بھی کئی لگ جانے سن، تے تو لازہ دے اندر جناب برابر کر دیتا ہوئے، خیر تے آئے ہوئے۔ آپ نے فرمایا تینو کم چاہیدہ سی میں کر دیتا ہے، تو اگلی گل نو چھڑ اپنا کم کر، جو تو حکم کیتا سی میں تیرا پورا فرما دیتا ہے۔ اگلا دہاڑ آیا ہے، بولو تو صحیح، اگلا دہاڑ آیا ہے، مالک نے جناب پھر حکم کیتا ہے میں جا رہا ہوں جناب اٹھاں بناؤنیاں نہیں، آسی مکان پاؤنے، آپ نے فرمایا میں حاضر۔ ہائے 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 ہائے، جتنا دید کہیں دی اتنا شان دی سیدھا۔ اپنو کی پتہ اللہ رب العالمین دے مبارک نام دی تعظیم کی اور قرآن دے حق کی نے قرآن دی تعظیم کی قدر کی تے جانن والے جان دے نا۔ آپ نے نہ پھر کی کیتا، مالک تے ٹر گیا، آپ نے اکو دن دے اندر اٹھاں تھاپ کے تے مکان تیار کر دی، واپس آیا نا تو قدمی ڈگ پیار تے کردہ ظہور میں نے دسو تسی اپنا تعارف کراؤ جناب دا نا کیے۔ آپ نے فرمایا تو نا نو چھاڑ تیرا کم ہو رہا ہے، آپ نے او کہنے لگا نہیں تینو اللہ دا واسطہ ہے، جدو پھر اللہ دا نام لے ہے نا تو خضر علیہ السلام فرمایا اسے نام پیچھے تے میں بھی کیا میرا نام خضر علیہ السلام، تو پھر میں نو پا دیتا ہے کہ اللہ دے نا تے دس بھائی کون ہے، تو فرمایا میں خضر علیہ السلام پیری ڈگ پیا معافیا منگے منتا کرے حضور میں غلطی کر بیٹھا میں تانوں آزاد کیتا جاؤ اللہ دے نا تے آزاد کیتا۔ او بھائی تا بزرگ فرمان دن
اللہ تعالیٰ دی سورت قرآن دی الحمد دے اندر اللہ دا نام آیا ہے اللہ، اے دی شان بڑی ہے پورا قرآن تے کجا مولا مشکل کشا پاک علی فرمان دین کاش میں علی بسم اللہ شریف دا جڑا پہلا حرف ہے نا با اس دے تھلے والا نقطہ میں علی ہوندا ہائے ہائے ہن جنہ دی نگاہ دے اندر بسم اللہ شریف دے حرف با دے تھلے والے نقطے دا اتنا قدر ہے پورے قرآن دی شان کی ہوئے گی فرمایا کاش میں علی پورا حرف با نہیں تھلے والا نقطہ ہی بن جاتا میں علی نہ ہوندا میں او با دا حرف با دا نقطہ ہوندا تو میرا بھائی پہلا حق اللہ دے قرآن دا تعظیم کرنا سمجھ آ رہی ہے نا تعظیم کرنا پوری کائنات تو اونچا سمجھنا اے سمجھنا اللہ تعالیٰ دے کلام دے مقابلے دے اندر پوری کائنات دیاں کوئی کتاباں لے آون نہیں آ سکدیاں اللہ دا قرآن آلہ ہے ہائے ہائے بولو سبحان اللہ صدقے جاواں مکے تو بھی آلہ مدینے تو بھی آلہ سیدنا صدیق اکبر سناواں مدینہ دے تاجدار صلی اللہ علیہ وسلم دا یارے کلمہ پڑھیا اسلام میں داخل ہو گئے اللہ دے قرآن دی آیاتاں چند اتر پئیاں سارا قرآن نازل نہیں ہویا چند آیات مولا دے کلام دی نازل ہویاں سیدنا صدیق اکبر اللہ دے حبیب کو پڑھ لیاں وہ آیات بینات ہن رات جدوں ہونی دنیا سو جانی تے پچھلی رات سیدنا صدیق اکبر اٹھ بینا مولا سونے دے کلام دی انہاں آیات دی تلاوت شروع کر دینی سیدنا صدیق اکبر دی زبان ہونی کلام اللہ دا ہونا ایسا ذوق نال اللہ دا کلام پڑھنا وجد نال مستی دے نال شوق تے عشق دے نال وجدان دے نال جدو اللہ دا قرآن پڑھنا رات نو جناب آواز دور دور تک جانی سیدنا صدیق اکبر دی ہی جنہ کافرہ مکے دے کافرہ سننا اللہ دا قرآن انہ جناب گھر چھڑ دینا بستر چھڑ دینے اللہ تعالیٰ دا کلام سنن دی خاطر سیدنا صدیق اکبر پاک دے گھر دے باہر چار چفیر انہ کے مجمع لا دینا مولا دا کلام سننا اللہ اکبر کبیرہ جیا تو قرآن اللہ فرماندا جی میں پتھر دے اتار دا نا تے پتھر ریزہ ریزہ ہو جانے سے لیکن اینو مولا تعالیٰ فرمایا میں مومن دے سینے تے صرف سینہ مومن ہے جڑا قرآن دا بھار چک لئی پتھر ریزہ ریزہ ہو جانے سال صدیق اکبر پڑھنا نا اللہ دا قرآن کافرہ جانا مرد عورت بچے او ہما تن توجہ نال قرآن سننا ہاں جی کیونکہ قرآن عربی سی انہاں دی زبان بھی عربی انہاں نو سمجھ آؤنی آپا نو سمجھ نہیں آمدی آپا تو صرف عربی سننے ہیں نا بھائی غیر المغضوب علیہم والضالین بس یہ آپا نو ماننے دا نہیں پتا لیکن انہاں دی زبان سی جی میں قرآن پڑھیندا انہاں نو سمجھ آنی جدو سیدنا صدیق اکبر اللہ دے کلام دی تلاوت اختتام کرنی انہاں کافر بارو آواز دینی ابو بکر آسا قرآن سنے ہے ایک کلام سچا ہے اس کلام والا رب بھی سچا ہے تو سانو کلمہ پڑھا انہاں مسلمان ہو جانا کئیاں مسلمان ہو جانا بچیاں بڑھڑے جوان عورتاں کئی دیہاڑ ایک کام چلدا رہا جدو خبر پہنچے ابو جہل نو انہیں میٹنگ کی تھی اجلاس بلایا بڑے بڑے مشرکین مکہ نو لے کے نا سیدنا صدیق اکبر دے کول آ گیا دروازہ کھٹکھٹایا آیا ابو بکر باہر آؤ آپ آگے فرمایا جی ابو جہل کہنے لگا جو تو کام کر رہے ہیں نا سانو ایک گوارا نہیں تو قرآن پڑھنا ہے اساڈے کافر مشرک مسلمان ہون دن اسانو گھاٹا ہے آسی برداشت نہ کر دے دو ٹوک گل لے یا تے گھر چھڑ مکہ چھڑ یا اللہ دا قرآن چھڑ توجہ ہے صحیح یا مکہ چھڑ یا قرآن چھڑ ہن سیدنا صدیق اکبر کی کیتا ہے انہاں بھی دو ٹوک جواب دیتا فرمایا ابو جہل مکہ میں چھڑ دیاں گا
قرآن نہیں چھڈا گا. ہائے ہائے کہ قرآن مکے تو اچا ہے, کعبۃ اللہ تو اچا ہے, کعبہ دی شان قرآن بیان کردہ ہے, مسجد دی شان قرآن بیان کردہ ہے, انبیاء دی عظمت قرآن بیان کردہ ہے, صحابہ دا مقام قرآن بیان کردہ ہے, ایک کلام الہی. ہن سیدنا صدیق اکبر کی کیتا ہے, فرمایا میں مکہ چھڑ جا گا, قرآن نہیں چھڑ سکتا, یہ تے اللہ دا کلام ہے. ہائے ہائے ہن سیدنا صدیق اکبر اللہ تعالیٰ دے کلام دی قدر عزت تعظیم نہیں سی, مکے ورگا وطن چھڑ کے اپنے گھر والے نو فرمایا تیاری کرو سویرے آتے نکل جانا ہے, اپنا سامان لے آتے سیدنا صدیق اکبر چل پہے مکہ تو باہر جا رہے ہیں. سامنے جناب ایک مشرک آ رہے ہیں, ابن دگنہ او دا نام سی, بچپنے دے اندر او صدیق اکبر دا بیلی تیار سی, لیکن جدو اسلام سیدنا صدیق اکبر لے آندہ یرانے ختم ہو گئے. او سامنے آ رہا سی, انہیں جدو منظر ویکھیا بھائی صدیق اکبر اپنے بال بچے نو لائے کے تے جا رہا وے, رک گیا تے کہنے لگا ابو بکر خیر ہے کدے پیا جانا ہے؟ آپ نے فرمایا ابو جہل مطالبہ کر دے یا مکہ چھڑ یا قرآن چھڑ. آئی بنے دگلنا قرآن تے میں چھوڑ سکدا نہیں, مکہ چھڑ کے میں جا رہا ہاں. ابن دگلنا کہنے لگا آئے ابو بکر میں بچپنا تیرے نال گزارا ہے, شرافت حیا دے اندر تو کمال ہے, تیرے ورگا بندہ وطن چھڑ جاوے مکے جیسا تے ابو جہل ورگے مکہ دے اندر روان ایک گل بندی نہیں. ابو بکر واپس آ, میں انہاں دے نال جا کے گل کراں گا. توجہ ہے سکا, واپس موڑ پہ ابو بکر میں انہاں نال جا کے گل کراں گا, تینوں مکہ میں نے چھڈن دینا, واپس آ. ابن دگنہ نا واپس لائے کے صدیق اکبر نو گھر بٹھایا ہے, ابو جہل کول گئے. ابن دگنہ کہنے لگا ابو جہل ابو بکر نو وطن چھڑا رہے ہیں, او دے اندر کمی کیڑی ہے؟ شرافت, دیانت, باحیا, جھوٹ نہیں بول دا, انتہا شریف آدمی ہے, یتیمہ نال محبت رکھ دے, مسکینہ نال پیار کر دے, بیوہ دی خدمت کر دے, او دے اندر کمی کیڑی؟ ابو جہل کہنے لگا ابن دگنہ تینوں نہیں خبر جو کم ابو بکر کر رہے ہیں نا, جی تھوڑا دیر ایسی اور انتظار کرنے تے پورا عرب مسلمان ہو جانا ہے, اسانو نہیں گوارا. قرآن پڑھ دے تے آواز سن کے صدیق اکبر دی زبان وچو اللہ دے قرآن دی مرد عورت مسلمان بن دین. کر سے بگا آ جاؤ نا, آ جاؤ آ جاؤ آ جاؤ. توجہ ہے صدیق اکبر دی زبان شریف وچ قرآن سن کے تے ساڈے کافر مشرک مسلمان ہوندے, سانو ایک گل گوارا نہیں, اسی نہیں رہن دینا. ابن دگنہ کہنے لگا نہیں تے ابو بکر ورگا شریف بندہ وطن چھڑ جائے تے اے بھی تے گوارا نہیں نا. انہاں کیا پھر کوئی رستہ کڈو. ابن دگنہ کہنے لگا کوئی راہ کڈو. سوچ بچار کی تھی تے ابن دگنہ کہنے لگا ہاں ایک ترتیب ہے میرے ذہن دے اندر, بھئی صدیق اکبر نہ تے وطن چھڑے رہ جائے نہ کلام اللہ دی تلاوت چھڑے. ابو جہل کہنے لگا یہ تے نہیں ہو سکتا, بھئی قرآن دی تلاوت بھی نہ چھٹے مکہ بھی نہ چھٹے, ایک نہ ایک تے چھڑنا پڑنا ہے. ابن دگنہ کہنے لگا میں ابو بکر نال گل کر لاں گا, میں ان دی طرف ضامنہ. ابو بکر قرآن پڑھے گا مگر آہستہ, ہولی ہولی پڑھ لے گا, نہ آواز بلند ہوئے گی نہ سنن گے تے نہ جناب کسے کافر کو آواز پہنچنے قرآن دی. تو مسئلہ ختم, آہستہ پڑھے گا قرآن. ابو جہل کہنے لگا ٹھیک ہے, جب قرآن آہستہ پڑھے آواز باہر نہ آئے تو ٹھیک ہے, پھر وطن اچ رہ جائے, ابو بکر مکے رہ جائے. ابن دگنہ معاہدہ کر لیا, ابو بکر کو آ گیا تو کہنے لگا ابو بکر قرآن پڑھ
وطن بھی نہ چھڑ مکے دا، پر پڑھ آہستہ، پڑھدا رہے، مقدس کتاب ہے تہاڈی، لیکن پڑھ آہستہ۔ ابو بکر نے فرمایا اے تے نہیں ہو سکدا۔ وہ کہنے لگا میں معاہدہ کر کے آیا، مہربانی کر۔ صدیق اکبر فرمایا بھئی میں نہ تے معاہدہ کرنا، نہ میں تیرے نال وعدہ کرنا، رات آ لین دے، میں کر کے ویکھ لاں گا، جی میں آہستہ پڑھ سکیا تے ٹھیک، نہ تے میرا نہ تے معاہدہ نہ وعدہ، میں مجبور ہاں۔ ابن دگنہ چلا گیا، رات آئی، سیدنا صدیق اکبر اللہ دے قرآن دی تلاوت شروع کی تھی۔ ہائے ہائے ہائے، جدو ابتدا آہستہ کی تھی، عشق آیا، کہنے لگا ابو بکر کلام اللہ دا ہوئے سچا تے پھر اینو جناب اینو آہستہ پڑھیا جائے، چک دے۔ سیدنا صدیق اکبر نے نا آواز اللہ دے قرآن دی پہلو نالو بھی زیادہ بلند کر چھڈے۔ عرب دی مکہ دے جناب چاروں طرف اللہ دے کلام دی آواز دی جناب جدو گونج پئی، پھر کافر آ گئے، مرد عورت آ گئے، اللہ دا قرآن سنن لگ پائے، جناب انہاں کلمہ پڑھیا، پھر خبر پہنچی ابو جہل تک کہ صدیق اکبر رکیا نہیں، مسلسل قرآن پڑھ رہے ہیں، پھر کافر مسلمان پہ ہوندن۔ ہن ابو جہل نے نا او جڑا زامن سی ابن دگنہ انہوں بلایا تے کہن لگا ابن دگنہ تو تے زامن سے معاہدہ طے ہویا سی تیرا میرا، ابو بکر نے پھر جناب معاہدہ توڑ دیتا ہے۔ ابن دگنہ گیا، کہنے لگا ابو بکر کی کیتا ہے، کو میرا خیال کردہ؟ آپ نے فرمایا میں مجبور ہاں، میں تے وعدہ نہیں سی کیتا نا، مکہ پہ ہے، میں مجبور ہاں، قرآن آہستہ نہیں پڑھ سکتا۔ صدیق اکبر نے نا مکہ چھڑ دیتا ہے، پر اللہ دا کلام نہیں چھڑیا، ٹر گئے، کیونکہ عشق دی گلی اولی جہڑا یارا عقل تو دور ہٹاوے، ہو قاضی چھوڑی قضائی جاونی، جد عشق تماچا لاوے، ہو لوگ ایانے اوے متی دیون عاشق متنا باوے، محالی اے انا دا باہو جنوں صاحب آپی بلاوے، اے پہلا حق اللہ دے کلام دی عزت کرنی، تعظیم کرنی، کل کائنات نالو اللہ دے کلام نو اعلیٰ سمجھنا، سچا سمجھنا، سچا سمجھنا، پوری کائنات نالو سمجھے مسلمان اللہ دا کلام اعلیٰ ہے، عزت تعظیم ساری کائنات نالو ود اللہ دے قرآن دی کرے، پہلا حق ہے، اے پہلا حق ہے اللہ دے قرآن دا، جی ہاں۔ دوسرا حق اللہ دے کلام دا انہوں سمجھ کے پڑھے، مولا کریم نے جو کچھ قرآن دے اندر اتارا ہے انہوں سمجھے۔ عمر بن خطاب فرماندے میں سورہ بقرہ شریف نا، سورہ بقرہ اللہ دے نبی کو پڑھیے تے 12 سال پڑھ دیاں لگ گئے سورہ بقرہ۔ پتہ نہیں کملی والے آقا سرکار نے کی اسرار، رموز، معرفت اور حکمتاں عمر بن خطاب نو پڑھا چلی، 12 سال لگ گئے کلی سورہ بقرہ پڑھ دیں، 22 سپارہ دیا ہے لیکن 12 سال۔ دوسرا حق اللہ دے قرآن دے سمجھ کے پڑھنا، ہاں جی۔ سورت فاتحہ شریف اللہ سونے کی حکم کیتا ہے، اور جو اللہ تعالیٰ احکام ساڑھے تے اتارن
انہاں ساراں دے بارے جو اللہ تعالیٰ دے کلام نے وضاحت کیتی ہے انہاں نو سمجھ کے پڑھے. ہاں جی، معنی سمجھے، مفہوم سمجھے، مطلب سمجھے. یہ دوسرا حق ہے اللہ دے کلام دا. تیسرا حق عمل کرے. بولو تو صحیح، عمل کرے. کہ جتنے مسلمان دے اتے اللہ تعالیٰ دے طرفو حکم لاگو ہوندن، غم دے موقع تے، خوشی دے موقع تے، فرائض نے، واجبات نے، سنتاں نے، او تمام دی تمام تے عمل کرے. ہاں جی، عمل کرنا ہے تیسرا حق اللہ دے قرآن دا. چوتھا بیان کرنا. قرآن دی تعظیم کیتی، سمجھ کے پڑھے، عمل کیتا ہے. چوتھا حق ہے حق بیان کرے، چھپائے نہ. جو اللہ تعالیٰ دے کلام وچ حلال حرام جنہ چیزاں تو اللہ فرمایا بھئی رک جاؤ حرام نے، اور جنہ دا اللہ حکم دیتا ہے حلال نے، اے بیان کرے بے عین ہی، نہ تے کمی کرے نہ اضافہ. جو اللہ قرآن اتارے اے حق بیان کرے، اے فرض ہے. توجہ ہے کہ نہیں؟ ہاں جی، بیان کرنا یہ چوتھا حق ہے. جدوں اے چار حقوق اللہ دے قرآن دے پورے کر کے مسلمان پڑھدا ہے نا، پھر اللہ تعالیٰ دا کلام اس تے راضی ہوندا ہے. حقوق جو پورے ہو گئے، والد دے حق جے پتر پورے کرے تے راضی، مرشد دے حق مرید پورے کرے راضی، ہمسایہ دے حقوق ہمسایہ پورے کرے ادا کرے ہمسایہ راضی. تے جدو مومن اللہ دے قرآن دے حق پورے کرے، کائنات تو اعلیٰ بھی سمجھے، سمجھ کے بھی پڑھے، عمل بھی کرے، حق بیان بھی کرے، نہ گھبرائے، پھر قرآن راضی. تو جدو قرآن راضی ہوندہ ہے قسم خدا دی، پھر اللہ تعالیٰ دی رحمت انج ہوندی ہے. قرآن جس تے راضی پھر وہ زمانے دا غوث بھی بندا ہے، قطب بھی بندا ہے. اے عمر بن خطاب نو جڑی شان فضیلت ملی ہے اللہ دے قرآن نال ملی ہے. غوث جڑا شان پایا ہے اللہ دے قرآن نال پایا ہے. توجہ ہے کہ نہیں؟ تو میرا بھائی یہ سمجھے اللہ دے کلام دے حق چار اگر ادا نہ کرے، قرآن پڑھے گا ثواب لبنا نہیں، الٹا جناب قرآن لعنتاں پاوے گا. اللہ قرآن فرمایا الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوتہ اولئک یؤمنون بہ ومن یکفر بہ فاولئک ھم الخاسرون. پھر قرآن پڑھے گا تے گھاٹے وچ جائے گا، اینو فائدہ نہیں کہ قرآن نو حق نہیں پورے کر رہا، قرآن دے مقابلے کسی اور تعلیم نو اعلیٰ پیا سمجھ دے. جی میں ساڑھے معاشرے دے اندر جہالت ہے، اگر کسی 16 پڑھ لیاں 17 پڑھ لیاں ڈپلومے کر گیا بیرون ملک ٹر گیا، یا عام لفظہ دے اندر مسلمان آخ دیں جی میرا بیٹا اعلیٰ تعلیم کے لیے فلاں ملک میں آئے. او بھائی مسلمان ہو کے تیری زبان پہ آخ دیئے میرا بیٹا فلاں تعلیم کے لیے فلاں ملک میں آئے. نا کوئی تعلیم اعلیٰ نہیں، محمد دا قرآن اعلیٰ ہے. کل کائنات دے فنون جڑے تیرے ماننے دے اندر علم ہیں سارے لیا کٹھے کر، علم کتب کتابہ آمن، مولا دے کلام دی ایک زبر دے مقابلہ نہیں ہو سکتا. ایک زبر آلہ ہونا، وہ فن سمجھے، جہالت سمجھے، علم ہے تو محمد دے قرآن جس دے اتے لفظ علم دا اطلاق ہوندہ ہے. اگر کوئی اپنو سوال کرے بھئی علم کون سا علم ہے جو صحیح معنوں میں جسے ہم علم کہہ سکتے ہیں، تو آسا انہوں اے جواب دیں گے اللہ دا قرآن، نبی دی حدیث، رسول اللہ دی فقہ تفسیر، یہ علم ہے. یہ باقی جڑا ہے ریاضی تے انگلش تے جناب اے فلانی تے فلانی، یہ علم نہیں، یہ فن ہے. تاں تے دنیا جی لگی ہے قدم خدا دیا سا اللہ دے قرآن دی جڑی تعظیم آنا ساڑھ کولو وہ نہیں رہی. قرآن جڑا پڑھے نا ایمان نال بھاوے جیڑا وڈا حافظ قاری ہوئے نا،
وہ نوکری نہیں لگ سکتا. تو 16 پڑھا ہوئے تھانے دار بھی لگ سکتا ہے. بولو تو صحیح گونگے ہو یا میں پشتو بول رہا. ہوں دسو بھائی آسا قرآن نو کی سمجھا ہے؟ شاید کوئی نہیں, لیکن نوکری بھی کوئی نہیں. جی ہاں میں دسنا نا, ایک معاشرے دے اندر عزت دی نگاہ نال ویکھا جاندا جی فلاں افسر صاحب ہے بڑا عزت, لیکن اللہ دے قرآن پڑھن والے نو اس نگاہ نال نہیں ویکھا جاندا, قدر نہیں کیتی جاندی. ایک ساڈے بچے نو قرآن پڑھاون آمدا آپاں اونوں باہر منجی تے بہا دینے, جیڑا انگریزی پڑھاون آمدا اونوں صوفے تے بہنے. آپ بھی کتنی عزت کر رہے ہیں نا, مینوں تے لوڑ نہیں, لیکن ساڈی حکومت ویکھنا ہے, آسا ویکھنا بھئی آسا قرآن پڑھے نو کتنی عزت دے رہے ہیں. سانو تے ضرورت نہیں الحمدللہ, سانو تے حکومت سونے دیا پلیٹاں وچ رکھ کے بھی آکھے نا جی اے لو جی تانوں اسی فلاں علاقے دے اندر نوکری دے رہے ہیں, تے آسا تے تھکنا ہی نہیں. نظام کفر ہے, آسا ظلم کرنے میں شامل ہوتے. ہن جتنا ظلم ہویا ہے ساڈے ملک جتنا گناہ ہویا ہے آسا وچ شامل ہے, آسا ووٹ پایا, آسا چھوٹ نہیں سکتے. تو جیڑا افسر ہو سی او اتلے دا محکوم ہو سی, سزا وچ برابر ہو سی. سانو ضرورت نہیں, لیکن دسنا ہے چاہنا کہ آسا جو عزت قرآن نو دینی سی ساڈے اندر آج قرآن دی عزت نہیں رہی. مسجد دے اندر اللہ دا قرآن پیا بغیر غلاف دے پیا. قرآن دے اوراق مقدس جڑا شہید ہو جاوے او سانو گلیاں بدارہ دے اندر بھی لب جاندن. جناب پنڈ تو باہر اگر کوئی جتھے جناب آسا کوڑا کرکٹ جا کے سڑنے اتھے بھی لب جاندن. او میرا بھائی آسا قرآن پاک نو حولا سمجھ بیٹھے ہیں. حق پہلا قرآن دا اے بندا ہے پوری کائنات نالو عزت بھی اللہ دے قرآن نو دے وے, آلہ بھی اللہ دے قرآن نو سمجھے اور سمجھ کے اللہ دے قرآن نو پڑھے. جی میں باقی جناب فنون پڑھنے ہیں او دے جناب مطالعہ کیتا انہوں سمجھیا او دے ٹویشنہ رکھیاں, لیکن اللہ دا قرآن آسی پڑھ لیں. الحمد شریف آپ پڑھنے ہیں نا, نماز ہر رکعت وچ الحمد شریف پڑھنے ہیں, لیکن سانو معنی دا کوئی نہیں پتہ. سبحانک اللہم پڑھنے ہیں, معنی دا کوئی نہیں پتہ. سبحان ربی الاعلی پڑھنے ہیں, معنی دا کوئی نہیں پتہ. سبحان ربی العظیم پڑھنے ہیں, معنی دا کوئی نہیں پتہ. صرف سبحان ربی العظیم, سبحان ربی العظیم, سبحان ربی الاعلی, سبحان ربی الاعلی, الحمدللہ رب العالمین, معنی دا کوئی نہیں پتہ. تو سمجھ کے پڑھنا ہے, اے حق ہے اللہ دے قرآن دا. سمجھ آ رہی نہیں کہ کوئی نہیں آ رہی, لیکن اپنی توجہ اس پاسے کوئی نہیں. میں تیاگ سا اللہ سونا سانو ہدایت دے وے اور سانو قرآن نال انج اللہ تعالیٰ جوڑ دے کہ آساں جناب قرآن نو انج سمجھ کے پڑھیے جی میں سمجھ کے پڑھن دا حق ہے. اور جو بیان دی باری آوے پھر بیان کرے. جو ماحول معاشرے دے اندر جرم نے, ظلم نے, فتنے نے, بادشاہی تو لے کے تھلے تک قرآن کھول کھول کے بیان کیتے ہیں. ہن جڑا قرآن پڑھن والا ہے او بھی بیان کرے, او دسے سود حرام, انہوں کوئی حلال نہیں کر سکتا. پوری کائنات رل جائے, فتوے لے آون, مولوی نو رلے رلا لون پیسے دے کے, چاکھن یار میں تھوڑا جہا کو راہ کٹ جا حلال ہو جاوے, نہیں ہو سکتا. قرآن سود نو حرام کیتا ہے, شراب نو حرام کیتا ہے, حلال نہیں ہو سکتا. توجہ ہے کہ نہیں؟ ہن عالم دا فرد بندا ہے اور عام مسلمان دا بھی یہ فرد بندا ہے جتھے انہوں اللہ تعالیٰ قوت دیتی. اے منع کرے یار, اے کم نہ کرو, اے حرام ہے, اسلام منع کردہ ہے, اے قرآن دا حق پورا ہو جانا ہے. تو اپنی ایک کیفیت ہے آپ تو سن دے نہیں. جیسے جیڑی کوئی عادت ہو سی بیڑی ہو سکنا یار تو مینوں تنقید دا نشانہ مولوی بنائی بیٹھے تو میرے اتنے تقریر فٹ کیتی بیٹھا ہے, ایسے نہیں ویکھنا بھائی قرآن سنائیندہ بیٹھا ہے. ہوں جڑا سود والا وہ اندر اندر وٹی سی ہو سکنا اے مولوی نو کہا میرے بارے سکھایا ہے, اے مینوں جوڑا بیٹھا. جڑا شراب والوں سے اس آخنا ہے کہاں اینو کان وچ گل کیتی ہے, اے مینوں جوڑا بیٹھا ہے. او ہاں پتہ ہو گیا تو اج نہ کرے نا. توجہ ہے نا صحیح. اللہ رب العالمین آسا مسلمانوں نو ہدایت دے بھی. قدم خدا دیا تھا قرآن تو دور ہویا نا, قرآن تو دور ہویا او دا نتیجہ ہے اس وقت مسلمان ہر جگہ تے مار کھا رہے ہیں. مسلمان دا خون ہولا ہے. کشمیر وچ مسلمان نو قتل کیتا جا رہا ہے, برما دے اندر, فلسطین, بوسنیا, چیچنیا, عراق, افغان. ہن جناب فلسطین وچ مسجد اقصی تے حملہ ہویا ہے 27 دی رات نو. آ وکھا رہے ہیں مسلمان اتنے شہید 200 دے قریب مار کھا رہے ہیں. کسے مسلمان ملک ساڈے ملک نہیں جناب انہوں نے جناب دھمکی دیتی بے خبردار جے دوبارہ تسی کیتا تے ساڈے میزائل اسی چلا دیاں گے.
اسی انہاں دا کوئی نہیں، چپ بیٹھا ہے، مسلمان وکرے وکرے کٹی رہن، مار کھا رہن، خون ہولا ہے۔ اے پاکستان نے جڑے انگریز رہ رہے ہیں، تو ایک انگریز نو مار چا، ایک انگریز نو امریکہ خود مطالبہ کرے گا تیرے بادشاہ نال بھئی وہ بندہ سانو آج شام نو دے نہیں تے اسی تین تون دینا، ایک خود بادشاہ تیرے پھد کے اس مجرم نو پیش کرن گے انہیں قتل کیتا ہے، ساڑی جیند چھوڑا لے جا۔ او ایک عیسائی دا خون ایڈا قیمتی ہے تے مسلمان ہزارہ روزانہ مر رہے ہیں، انہاں دا خون سستا، اے خون انہاں دا ہولا ہو گیا ہے۔ کشمیر بھی مر رہے ہیں، انڈیا کو کرونا جا وڑی ہے تے جناب ساڑیاں ٹریناں بھی جا رہی ہیں، امداداں بھی جا رہی ہیں، ڈاکٹر بھی جا رہے ہیں، ایمبولینساں بھی جا رہے ہیں، مرے کشمیر کیوں نہیں گئیاں؟ ایڈی منافقت، ایڈا دھوکھا، لا الہ پڑھ کے رسول اللہ دی امت سڑا کے حق بندہ جڑا کشمیریاں دا قاتل، دشمن، غدار، نبی سرور دی توہین کرن والا، مسلمانہ دا قتل عام کرن والا، حق بندہ انہاں دا علماء دا کہ او دی امداد نہ کر دے، امداد کر دے کشمیر والا دی کر دے۔ کوئی نہیں، کشمیر اچ کوئی ویگن نہیں گئی، دو سال تو بیچارہ تے انہاں تے کرفیو لگ گئے، گھر دے اندر قید پین، پتہ نہیں وہ کھانا انہاں دا کیویں پہنچدا ہے، پانی انہاں دا کیویں پہنچدا ہے، کسے مسلمان نو احساس نہیں آیا انسانیت دا۔ جدو ہندو مرن ہندوستان ہے اتھے کہ جی انسانیت ہے، انسانیت ہے، انسانیت ہے، ایمبولینسیں ساڑیاں جا رہی ہیں۔ ایڈا یار ظلم، اینو غداری آکھ دین یا منافقت آکھ دین؟ تو خدا را اک کھولو، اک کھولو، پارٹیاں چ نہ مرو، آپ مسلمان ہے، ساڈا نظام اللہ دا قرآن ہے۔ اللہ دے قرآن نو عزت دی نگاہ نال ویکھو، قدر اللہ دے قرآن دی کرو، تعظیم اللہ دے قرآن دی کرو۔ ایتھے تسا ABCD پڑھ سو، جو پڑھ سو فن نے، نوکری مل سی، ظلم کر سو جو کر سو، او دا توانو عذاب سزا قبر وچ مل سی۔ او ایتھے تسا افسر لگ گئے، تھانے لگ گئے، اے انگریزی توانو اے عہدہ دے دیتا ہے۔ اللہ دا قرآن جڑا عہدہ قبر وچ دے گا نا، میں پڑھیا ہے حضور دے ایک صحابی، آخری گل تقریر ختم، حضرت زید رضی اللہ تعالی عنہ، آپ دا جدو وصال ہویا نا، قبر شریف وچ رکھا ہے، صحابہ واپس ہیں، جس صحابی نے قبر کھودی سی نا، وہ کہنے لگا یار میں اپنی تھیلی جے دے اندر دینار سن میں وچ بھول گیا، انہاں کیا چلو کڈ لینے، واپس گئے، قبر شریف دی ایک اٹ ہٹا کے نہ جدو اندر نگاہ ماری، حضرت زید اٹھ کے بائے کے قبر شریف وچ اللہ دا قرآن پڑھتے بیٹھے۔ اے عزت ABCD تو نہیں نہ دے سکتی، اے عزت قرآن دیتی، اے عزت قرآن دیتی۔ حضرت زید اللہ دا قرآن پڑھتے بیٹھے، ایٹو نہ بند کیتی، واپس آئے، بھئی اے دی گھر والی نو، حضرت زید دی گھر والی نو پوچھنے بھئی کیڑا سونا عمل کردہ ہاں کہ قرآن قبر وچ بھی قرآن اٹھ کے پڑھ رہے ہیں، اسی ہون دفن کیتے تو او اٹھ بیٹھا قرآن پڑھ رہے ہیں۔ گھر گئے، باہروں دروازہ کھٹکھٹایا، آواز دیتی، بی بی حضرت زید دا عمل دسو، عمل کی کردہ ہاں؟ بی بی اندرو جواب دیتا، تو انہوں پتہ لگ گیا حضرت زید قرآن پڑھ دا پیا ہے؟ انہوں نے کہا ہاں قبر وچ قرآن پڑھ رہے ہیں۔ بی بی فرمایا او سارا دن اللہ دا قرآن پڑھ دا، ہاں جی، تو جو دعا منگ دا نا اختتام تے آخ دا یا اللہ جو میں مرا قبر وچ میں قرآن نصیب عزت۔ ایک صحابی سن جنگ تبوک تے، اللہ دے نبی ایک صحابی کو جہاد دا جھنڈا ہے، ایک اور صحابی آ گیا، اللہ دے نبی او عمر چھوٹا، اللہ دے نبی فرمایا تو جھنڈا اونوں دے چا، کیوں؟ وجہ کی بنی؟ اللہ دے نبی فرمایا بھئی او قرآن دا علم چوکھا رکھ دا ہے، آسا جناب شکلہ نہیں ویکھنی، اللہ دے نبی ہوتے حدیث بیان کی تھی، فرمایا رنگ دا کالا ہوئے، نک کو دی وڈی ہوئی ہوئے، لیکن اللہ دا قرآن سونا پڑھ دا ہے، میں محمد عہدہ اس نو دے آنگا، نبی اے عہدہ دیں دا۔ اللہ سونا دی بارگاہ دعا ہے کہ رب کریم آسانو اللہ تعالیٰ دے کلام دے حقوق دی پہچان اور عمل دی توفیق بخشے، آمین۔ وما علیہ الا البلاغ۔ کھڑے ہو کے نہ